الحمد لله الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. إن الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا. خالدين فيها لا يبغون عنها حولا. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا کے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی ذات گرامی، صاحبوں اور عزیز ساتھیوں، اللہ خالق و مالک دا بہت بڑا انعام اور احسان ہے کہ اس خالق و مالک نے
سانو اپنے گھر اندر آن دا اور مل بیٹھن دا موقع میسر فرمایا۔ رسم دنیا بھی یہی ہے کہ میں اور تسی اپنے گھر اندر آن دی دعوت یا اجازت اس نو ہی دینے جہدے نال ساڈا کوئی تعلق ہوئے، کوئی واسطہ ہوئے، اور رب کائنات بھی اپنے گھر اندر آن دی توفیق انہوں ہی عطا کردے نے جہدے نال اللہ محبت فرماندے نے۔ جناب جبرائیل علیہ السلام نو رب العالمین ارشاد فرماندے نے، جبریل فلاں بندے نال میں محبت کرنا، جبریل تو بھی او دے نال محبت کر۔ اے پیغام لے کے جناب جبرائیل علیہ السلام عام ملائکہ کے اندر، فرشتیاں کے اندر اعلان فرماندے نے، فرشتیو فلاں بندے نال اللہ محبت کردے نے، میں جبریل محبت کرنا، فرشتیو تسی بھی او دے نال محبت کرو۔ پھر اللہ ذو جلال والاکرام عام دنیا دے انساناں دے دلاں اندر اس بندے دا پیار اور او دی محبت پیدا فرما دیندے نے۔ اسی ویندے کہ اسی کسی عالم دین نال محبت کرنے ہیں، کسی شیخ تے مفتی نال محبت کرنے ہیں، کسی جناب بہت بڑے عالم دین تے خطیب نال محبت کرنے ہیں۔ کوئی عالم، کوئی خطیب، کوئی اللہ کا پیارا اس وہم اندر مبتلا نہ ہوئے کہ میرے علم کی وجہ تو، میرے تقوی کی وجہ تو، میری خطابت کی وجہ تو لوگ میرے نال محبت کرتے ہیں۔ اللہ کا شکر ادا کر، اللہ نے لوگاں دے دلوں میں تیری محبت پیدا فرما دیتی ہے۔ اے دعا فرماؤ کہ اللہ جنہ نال آپ محبت کرتے ہیں، جبریل محبت کرتے ہیں، ملائکہ محبت فرماتے ہیں، عام دنیا دے انسان جنہیں نال محبت کرتے ہیں، دعا فرماؤ انہاں لوگاں کی صف وچ اللہ سانو بھی ساریاں نو شامل فرمانا۔ میرے بھائیو، میرے برادر، آئیے ذرا غور فرمانا، حضرت شیخ حافظ عبدالشکور صاحب شیخو پوری حافظہ اللہ، احباب جماعت، دوستان، نوجوان، جس ذوق، جس محبت اور جس پیار دے نال اس پروگرام دا انتظام و اہتمام کیتا ہے، اللہ ساڈا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرما لے۔ آؤ ذرا اللہ دے قرآن دے الفاظ دے غور فرمانا۔ اللہ ذو الجلال فرماندے نے، ان الذین آمنوا، اے میں چپ چپ پیا جاندے بے خیر، گرمی تے وہ جڑی ہے ہی ہے وے، ہاں تے پھر بھی تہاڈی بڑی ہمت ہے ماشاءاللہ، باوجود اتنی شدت کی گرمی دے تسی حضرات اللہ کی توفیق نال تشریف لے آئے ہو۔ اللہ اپنی رحمت نال ساڈا بیٹھنا ساڈی نجات دا ذریعہ بنا دے۔ گرمی تے اونجی دھکے نال منہ سبحان اللہ نکلدی جاندی ہے، تسی گرمی بھی ٹھنڈے ہی نظر ہوندے ہو۔ اللہ ذو الجلال فرماندے نے، ان الذین آمنوا،
الذین آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا. اللہ ذوالجلال نے دو چیزاں کا تذکرہ فرمایا جیڑیاں آپس دے اندر لازم ملزوم ہے. اللہ ذوالجلال پہلی گل دسی ہے فرمایا جیڑے لوگ ایمان لے آئے ایمان تو بغیر گزارا نہیں. بنیاد ایمان ہے پہلی سیڑھی ایمان ہے. جیڑے لوگ ایمان لے آئے یعنی اللہ دی ذات نال ایمان لے آنا او دے رسولاں نال ایمان لے آنا او دیاں کتاباں نال ایمان لے آنا او دے فرشتیاں نال ایمان لے آنا. اللہ ذوالجلال دے احکامات مطابق قبر حشر تے ایمان لے آنا قیامت دے دن تے ایمان لے آنا جنت تے جہنم تے ایمان لے آنا. اینا ساریاں چیزاں نال ایمان رکھنا اے ایمان دی نشانی ہے. حالانکہ اینا ساریاں چیزاں جو اساں کسے نو تکیا تے ویکھیا نہیں اور اسے واسطے قرآن نے فرمایا الذین یؤمنون بالغیب الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ينفقون. غیب نال ایمان لے آنا گجرا والیو غیب نال ایمان دا معنی کی ہے. اساں فرشتیاں نوں ویکھیا نہیں پر ساڈا ایمان ہے کہ فرشتے ہیں. اساں جہنم تے جنت ویکھے نہیں ساڈا ایمان ہے کہ جنت تے جہنم ہے. اساں قبر حشر نوں ویکھیا نہیں ساڈا ایمان تے یقین ہے ساریاں چیزاں ہیں. یعنی غیب دے نال ایمان لے آنا. اور میں قربان جاواں ایک دن میرے تے تواڈے پیر و مرشد آمینہ دلال امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ پاک تے کروڑوں رحمتاں نازل فرمانا تے ساڈے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشاں نازل فرمانا. ایک دن میرے پاک پیغمبر علیہ السلام دی ساتھ گرامی آپ تشریف لے جا رہے ہیں. جاتے ہیں ایک یہودی نال میرے پاک پیغمبر نے گھوڑے دا سودا فرما لے آئے. قیمت دی طے ہو گئی ہے. آپ فرما دے نے انج کر میرے نال چل میں تینوں ایڈی قیمت ادا کر دیا. اگے میرے پاک پیغمبر تشریف لے جا رہے ہیں. پیچھے گھوڑے دا مالک گھوڑا لے کے جا رہا ہے. ذرا اگے لنگ کے کہنے لگا اے محمد صلی اللہ علیہ وسلم دسو نا گھوڑا میں بیچن لگا دے. حضور فرماتے نے تیرا میرا سودا طے ہو گیا قیمت طے ہو گئی ہے تو کیویں اگے بیچن لگا. کہنے لگا جناب میرا تہاڈا سودا ہویا ہی نہیں. پچھوں کسی نے نا 4 ٹکے قیمت ود لا دیتی ہے. اے دعا کرو چند ٹکیاں دی خاطر کسی دا ضمیر نہ رب مردہ کر چھڑے. چند ٹکیاں دی خاطر کہنے لگا جناب میرا تہاڈا سودا تے ہویا ہی نہیں. آپ فرماندے نے سودا ہو چکا او انکاری آندا سودا ہویا ہی نہیں. ہن ایک ہور گل سنی
کہنے لگا اچھا جناب جے سودا ہویا تے کوئی ایدا گواہ لے کے آؤ جے سامنے سودا ہویا اجے گلاں باتاں ہو ہی رہیاں نے ادھروں میرے پاک پیغمبر علیہ السلام دا ایک غلام گزریا پتہ لگا محبوب خدا علیہ السلام تشریف فرمانے اگے بڑھیا حالات دا جائزہ لیا پوچھے بھی گل کی اور نہ کہ علی محمد دا دعویٰ علیہ السلام میں گھوڑا خریدے آئے او دا دعویٰ جے خریدے دے لیا کوئی گواہ لے گیا میرے آقا علیہ السلام دا غلام جلدی نال آگے بڑھیا یہ فرماندے نے میں گواہی دینا وا اللہ دے نبی دا تیرے نال سودا ہو چکا ہے سبحان اللہ ایمان بالغیب دی ابتدا ایتھوں ہوندی ہے کہنے لگا میں گواہی دینا وا کہ پیارے پیغمبر علیہ السلام دا تیرنا سودا ہو چکا ہے گل مکا گئی حضور علیہ السلام فرماندے نے پروانے جتوں تک اس گل دا تعلق کہ سودا ہویا کہ نہیں ہویا 100% گل درست تے سچی ہے واقعہ میں سودا ہویا ہے پر جدوں سودا ہویا اودوں تو دے لاگے ہی نہیں سے جدوں سودا ہویا اودوں تو تے لاگے ہی نہیں سے والا تو کیویں گواہیاں دینا ہے پیا جواب نبی دے غلام دا سنن والا دے عرض کردا سونیا اساں کدوں ویکھیا فرشتے ہیں تساں آکھیا تے اساں من لیا اساں کدوں ویکھیا قبر وچ عذاب ہوندا تساں فرمایا تے اساں من لے آئے اللہ دے پیارے نبی جی اساں کدوں ویکھیا پہلا نبی دنیا تے آئے نے تساں آکھیا تے اساں من لے آئے اے اللہ دے پیارے نبی جی سانو کی پتہ حشر کیے تے جنت دوزخ کیے تساں فرمایا تے اساں من لیا اللہ دے پیارے نبی جی ایتھے ہی بس نہیں اساں تے رب نوں بھی منیا تے تیرے کہن تے منیا سبحان اللہ سونیا اساں تے رب نوں بھی منیا تے تواڈے کہن تے منیا جدوں اینیاں گلاں بن ویکھے من لیاں نے تے میرا ایمان جڑا اینیاں گلاں چ غلط نہیں بولدا ایک گھوڑے دے سودے وچ بھی غلط بیان نہیں کر سکدا ایمان اللہ دی ذات تے ایمان اور دے رسولاں تے ایمان بنیاد پہلی ایمان لے آنا میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات اللہ دی وحدانیت اور نبی علیہ السلام دی ذات تے صرف ایمان لے آنا مقصود نہیں بلکہ اس کو بھی اگلا قدم کہ پیارے پیغمبر علیہ السلام اللہ دے نبی بھی نے تے خاتم النبی شیر بھی نے یعنی مصطفیٰ دی پہلے میرے آقا تو پہلا انبیاء تشریف لے آندے رہے کتے جناب نوح تشریف لے آئے کتے حضرت شیس آئے کتے جناب اسماعیل آئے کتے اسحاق و یعقوب آئے کتے یحییٰ و زکریا آئے کتے جناب ہود لوط آئے علیہ السلام اور انہاں سارے دے سر تے اللہ نے ایک ایک نبوت دا تاج رکھیا آمینہ دے درے شدید دی واری آئی میرے پیغمبر دے سر پاک تے اللہ نے دو تاج رکھے دے ایک نبوت دا تاج ہے دوجا ختم نبوت دا تاج نعرہ تکبیر اللہ اکبر مصطفیٰ قاری محمد حنیف صاحب لقانی اللہ ذوالجلال دی ذات ایمان لے آنا اور دی وحدانیت الوہیت و ربوبیت ایمان رکھنا آمینہ دے لال علیہ السلام دی نبوت و ختم نبوت ایمان رکھنا اللہ فرماتے نے ان الذین آمنوا وعملوا الصالحات
بیان دے بعد اگلا سٹیپ ایوے عمل نیک کیتے جان. اگر اپنے عمل چنگے نہیں ہون گے, اعمال نیک نہیں ہون گے, پاویں نبی دا باپ کیوں نہ ہوئے, اپنے عمل چنگے نہیں دے پاویں نبی دا بیٹا کیوں نہ ہوئے, اپنے عمل چنگے نہیں دے پاویں نبی دی بیوی کیوں نہ ہوئے, اپنے عمل چنگے نہیں دے جہنم تو بچ سکدے, جہنم تو نہیں بچ سکدے. پروانیوں قرآن دے اور گل اپنے عملانہ بنے گے. میں رب دے قرآن دی عظمت تو صدقے جاواں, لاکھ وار قربان جاواں. اللہ دے پیارے نبی جناب نوح علیہ السلام نے, اللہ دے برگزیدہ نبی نے, اللہ دے مقرب تے پیارے نبی نے, آرڈر اللہ کی طرفوں مل گیا, وحی آ گئی ہے. وَاصْنَعِ الْفُلْكَ بِأَعْيُنِنَا, اے میرے پیارے کو کشتی بناؤ نا. اور جناب نوح علیہ السلام کشتی تیار فرما رہے ہیں. لوکی دے کولوں لنگ دے نا وہ مذاق اڑان دے رہے, وہ آندے نے نوح ایتھے پین نو پانی دا گھٹ نہیں چجدا لبدا, تے تو ایڈی وڈی کشتی ایڈا وڈا بیڑا بنان دے ایک آدھے واسطے چلنا کتے وے. جناب نوح علیہ السلام دا مذاق اڑان دے نے وے. جناب نوح فرمان دے نے آج ساڈا مذاق تسی اڑا رہے ہو, کدی تہاڈا بھی مذاق اڑایا جانا ہے. اور جنوں پنجابی چاہتے نا کدی چاچے دیاں کدی باپے دیاں, آج تسی کر لو کانا سی کر لو گے. جناب نوح علیہ السلام اللہ دے برگزیدہ نبی نے کشتی وچ اپنی قوم دے ساتھیاں نوں جنہاں جنہاں نے کلمہ پڑھیا انہاں نوں کشتی دے اندر سوار کر لیا, جانوراں دا جوڑا جوڑا بٹھا لیا. پانی دیاں اے جناب موجاں جڑیاں نے آپس وچ ٹکرا رہیاں نے, انج لگدا زمین نے اپنا سینہ کھول دیتا, آسمان تو پانی برسنا شروع ہو گیا ہے. لو نبی کشتی وچ بیٹھ گئے نے, زبان تو ترانہ پڑھدے نے, بسم اللہ مجریہا و مرساہا ان ربی لغفور رحیم. نبی کشتی وچ بیٹھ گئے, کشتی نو پانی وچ ٹھیل دیتا ہے, پانی دیاں موجاں تے کشتی تیرتی جا رہی ہے. سامنے نبی نو اپنا بیٹا نظر آیا, فرماندے نے یا بنیا ارکب معنا ولا تکن مع الکافرین. کشتی وچ نبی تشریف فرما دے, سامنے بیٹا اکھی بھی نظر پہ گیا. فرماندے نے یا بنیا اے میرے بیٹے, اور بیٹیاں دا ماپیاں دا اللہ نے اولاداں دا پیار ہی کچھ وکھرا بنایا. اولاداں چنگیاں ہون تے تد بھی, اولاداں ماڑیاں ہون بریاں ہون تے تد بھی, ماپیاں دے دل وچ اللہ نے اولاد دا پیار ہی بڑا پیدا فرما دیتا. جناب نوح علیہ السلام نے ویکھیا اے سامنے بیٹا نظر آیا, فرماندے نے یا بنیا اے میرے پیارے بیٹے ارکب معنا
کشتی تے سوار ہو جا اور سونےو ویکھ لو نا گل گل وچ بھی فرق ہوندا ہے کہ بھی بیٹا باپے نو بچانا چاہتا تے بیٹا بچنا نہیں چاہتا ایک اور بیٹا الفاظ ہوتے بھی یہ ہوئی میں او باپ اپنے بیٹے نو کہہ رہا یا بنیا انی ارا فی المنام انی اصبحک فانظر ماذا تری قال یا ابت افعل ما تؤمر ستجدنی ان شاء اللہ من الصابرین اپنے بیٹے نو کہہ رہا انی ارا فی المنام انی اصبحک فانظر ماذا تری اے میرے بیٹے میں خواب ویکھیا گل بھی خواب دی ہے میں خواب ویکھیا پترا میں تینوں اللہ دے راہ وچ سبق کر رہا ہوں میرے شہزادے اولا دس گا ایدے وچ تیریاں کی مرضیاں نے بیٹا عمر بھی اجے تھوڑی ہے اجے کسے یونیورسٹی دا فارغ بھی نہیں اجے کسے اعلیٰ تعلیمی ادارے جو سبق حاصل نہیں کیتا بیٹا جواب دیندا افعل ما تؤمر ابا جی جویں تانوں حکم ہویا اوویں ہی کر گزرو کیونکہ پتر نو پتہ سی نبی دا خواب اللہ دی وحی ہویا کردا نبی دا خواب اللہ دی وحی ہویا کردا عرض کردے نے افعل ما تؤمر ابا جی کر گزرو جو تانوں اللہ دی طرفوں آرڈر تے حکم آیا اچھا میرے بیٹیا تیرا طرز عمل کی ہوئے گا تیرا رد عمل کی ہوئے گا فرماتے نے ستجدنی دعا کرو اللہ اولاد اسماعیل جیسی عطا فرمائے سیانے آندے نے ایک ہوئے پاویں ایک ہوئے کوئی چاہتا 12 کو ہون تے بابے نو پانی دا گھٹ کوئی نہ پوچھے انہاں نو چھری پھیرنی ہے وہ ایک کوئی ہوئے کسے چاہتا مامیاں دا فرما بردار ہوئے مامیاں دی اکھاں دا تارا ہوئے ایک کوئی ہوئے اسماعیل جیسا بیٹا عرض کردا افعل ما تؤمر ستجدنی ان شاء اللہ من الصابرین دل کردہ کر گزرو اللہ دا جویں آرڈر آیا میں صبر کر کے دکھاواں گا ادھر باپ ذبح کرنا چاہتا ہے بیٹا ذبح ہون لئی تیار ہے ادھر باپ کی آندا ارکب معنا اور میرے پترا آ میری کشتی دا مسافر بن جا آ میری کشتی دا سوار بن جا ویکھی کتے کافراں دا ساتھی نہ بن جائے اے میرے بیٹے آویخ پانی دیاں موجاں پانی دیاں لہراں ویکھ لے بچ جا تے پتراں دا مینوں تیری کشتی دی لوڑ نہیں کنا تو پانی چڑھ جائے گا 2 4 5 10 20 فٹ چڑھ جائے گا ایڈا اونچا پہاڑ ہے میں پہاڑ دی چوٹی تے چڑھ جاواں گا تے باپ آندا میرے بیٹے آج اللہ دے علاوہ کوئی پہاڑ بھی بچا سکتا آج پہاڑ بھی نہیں بچا سکتا آج وہی بچے گا جنہوں عرش والا رب بچائے گا آج گلاں ہوئی رہی ہیں ویندیاں ویندیاں وحال بینہم الموج فکان من المغرقین
اے میرے اللہ اے میرا بیٹا اکھی ویندیاں ڈوب گیا ہے، اے میرا آل فرما نہیں سونے تیرا آل نہیں یا اللہ میرا آل ہے، میرے گھر پیدا ہویا اللہ میں سامیا میں پالیا میں دیا پرورشاں کیتی اللہ اے میرا خون ہے۔ آواز آندی ہے پیاریا ایتے تینوں پتہ ہی ہے میں صرف خون نہیں ویندا میں اپنے قانون بھی ویندا، میں میرا خون نہیں ویندا پیاریا میں اپنا قانون وینا، کون میرے قانون دے ترازو وچ پورا اتردا گجراں والیو پھر میں تے اس طرح کہا کرنا اس رحمان دے ترازو اندر اگر پورا نہ اترے ہے نبی دا چاچا ہے بھی مکے دا لیڈر ہے بھی مکے دا چودھری ہے بھی مکے دا سردار ہے بھی سرمایہ دار ہے بھی بڑا حسین و جمیل اللہ ذوالجلال نے جہنم دا پالن بنا دیتا ہے کیونکہ رحمان دے ترازو دے اس میں یاد پورا نہیں اتریا لیکن اس میں یاد پورا اتر جائے ہے دے غریب ہے بھی ماڑا رنگ دا کالا موٹیا موٹیا ہونٹا والا آیا بھی بیگلا بکاندا قیمت بھی کوئی نہیں حبش تو چل کے آیا رب العالمین نے اور عزت عظمت عطا فرمائی ہے کہ وہ دے میاد تے پورا اتریا یہ چلتا زمین تے یہ دیا جوڑیاں دا خراک رب دیا جنتا وچ جا دیا تکبیر حضرت حق اہل حدیث حضرت بلال حبشی شیر ربانی ہے بھی ماڑا ہے بھی کمزور ایڈیاں جتیاں دا کھڑا رب دیا جنتاں وچ جا رہا ہے صرف شکلاں نہیں ویکھیاں جانیاں صرف نسلاں نہیں ویکھیاں جانیاں صرف رشتہ داریاں نہیں ویکھیاں جانیاں میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نام لینا کے فرما رہے ہیں یا کعب بن لؤی انقذوا انفسکم من النار وانی لا اغنی عنکم من اللہ شیئا اے قابل وی دی اولاد اپنے آپ کو جہنم کھولو بچا لو میں اللہ دا نبی بھی توڑے کام نہیں آ سکاں گا میرے پاک پیغمبر نے اپنی لخت جگر اپنی نور نظر اپنی پیاری بیٹی سیدہ فاطمہ کو مخاطب کر کے فرمایا سے اے میری پیاری بیٹی فاطمہ جی ابادی فرمایا انقذی نفسا کے من النار فإنی لا اغنی عنک من اللہ شیئا میری بیٹی اپنے آپ کو جہنم تو بچا لے میں تیرا باپ ہو کے بھی عملہ تو بغیر تیرے کسی کام نہیں آ سکاں گا فرماتے نبی کے آسن فاطمہ بیٹی نبی کے آسن فاطمہ بیٹی تے کرینہ چاوڑ میری روز قیامت عملہ باجوں تے نہیں خلاصی تیری پہلی چیز ہے ایمان ایمان دے بعد نیک اعمال نے کہ ہون اس تو بعد اللہ ذوالجلال اسے واسطے دے دو رستے رب رحمان نے دکھائے نے ایک رستہ قرآن والا رب رحمان والا
نشاندہی اللہ نے تمہاری کروا دیتی ہے، ایس رستے تے جائے گا تے بالآخر جہنم دا بالن بن جائے گا، ایس رستے تے جائے گا تے بالآخر اللہ دے جنت دا حقدار بن جائے گا۔ دعا کریا کر اللہ سانو جہنم دی ترتی ہوا تو بھی بچا کے رکھے۔ ایس زندگی تو بعد نہ انجام کار یا جہنم یا انجام کار اللہ دا جنت، دو میں جماعتا دونوں گروہ ذرا سونے ہو اپنے سین دے اندر بٹھا لو۔ اللہ دے قرآن میں دونوں دا تذکرہ فرمایا، کبھی رب دے قرآن دا مطالعہ فرمایا کرو۔ اللہ ذوالجلال فرماندے نے وسیق الذین کفروا الی جہنم زمرا حتی اذا جاؤوہا فتحت ابوابہا وقال لهم خزنتہا ألم يأتكم رسل منكم، بد نصیب جہنم دے رائے پہ گئے، اللہ میری توبہ، اللہ میری توبہ، جہنم دے رائے پہ گئے، جدو جہنم دے دروازے دے لاگے پہنچن گے نا، اللہ دے ملائکہ جہنم دے جڑے دروان کھڑے نے انہاں نو آواز دے کے سوال کرن گے، ألم يأتكم رسل منكم، اور اے دسو کیا تواڈے والا اللہ دے رسول آئے کہ نہ آئے، تانوں حق دی راہ سمجھان آئے کہ نہ آئے، تانوں پیغام حق کوئی سنان والا آیا کہ نہ آیا، او تے نالے پشتان دے تے نالے قرلان دے نے گیا۔ اللہ میری توبہ، اینڈ جہنم سامنے نظر آؤندا پیا، جہنم آوازاں نکالدا ہے پیا، جہنم آوازاں نکالدا ہے پیا۔ اللہ میری توبہ، لوگ تھر تھر کم دے نے پیا کہ اللہ ذوالجلال دی رحمت تو بغیر کوئی سہارا مل سکنا، وہ دی رحمت جوش میں چاہ جانا۔ پھر گالے تھی مک دیئے جے ویکھیے اپنے عملاں بلے، کچھ نہیں ہو ساڑھے پلے، جے ویکھیے تیری رحمت بلے، پھر بلے بلے بلے۔ رحمتوں بغیر گزارا تے چھٹکارا نہیں۔ ایک بندہ نا عمل ہوتے کھولے جا رہے ہیں، 99 دفتر گناہ ہی گناہ، غلطیاں ہی غلطیاں، ایب ہی ایب، تو لڑا نے 99 دفتر سوائے گناہ دے شاعری کوئی نہیں۔ اللہ ذوالجلال بلا کے نہ اس بندے کو اللہ فرمان کے اے دس او بندیا، اے دس اے جو کچھ لکھیا گناہ اے کیتے نہیں، یا اللہ کر بیٹھا ہاں۔ اچھا اے دس میرے لکھن والے جڑے ملائکہ نے انہاں کو وچ وعدہ گھاٹا دے نہیں کیتا، انہاں وچ ڈنڈی دے نہیں مارے، سونیا نہیں جو لکھیا حق لکھیا، جو لکھیا سچ لکھیا۔ اللہ فرمان گے اے دس کوئی عذر کوئی بہانہ، انہیں آکھیا جی کوئی عذر نہیں کوئی بہانہ نہیں، واقعہ نہیں میں گناہ کر بیٹھا نالے اقرار کردا پیا تے نالے تھر تھر کمبدائے پیا، میں تے اقراری مجرم بن گیا ہاں، اقراری مجرم دی سزا تے اللہ دا جہنم ہے، ایرا مطلب ہے میں تے یقینی جہنمی بن گیا ہاں۔ اللہ ذوالجلال چنگی طرح تسلی کر کے ان فرماندے نے ایک دس کو نیکی شیکی بھی ہے یا اللہ کوئی نہیں، میں پھر بھی کچھ سوچ لیا یا اللہ کوئی نہیں،
اللہ ذوالجلال ایک نکی دی چٹ کاغذ دی کٹ کے فرمان کے 99 دفتر سیاہیاں دے ایک پاسے پہنے تے آ ٹکڑا کاغذ دا لے جا اینو دوجے پاسے رکھ کے دوبارہ اپنے عملاں دا وزن کرا یا اللہ 99 دفتر بھرے پہنے تے آئی کا کو کاغذ دا ٹکڑا نہیں کرے گا اللہ ذوالجلال فرمان کے ہوئے تجربات کر پتا دے کر ایک بار ہم وزن کراتے سہی انہیں پرچی چکی دے لیا تجھے پاسے رکھی لو بھائی ہون وزن کرو گا نہ ہون وزن کیتا 99 گناہاں دے دفتر ہولے ہو گیا تے نکی جی پرچی ساریاں تو وزنی ہو گئی اچھا جنت کا سرٹیفکیٹ مل گیا میں دیکھاں تے صحیح اس پرچی وچ لکھیا کی پرچی وچ لکھیا اشہد اللہ الہ پڑھو بھائی اج دا پڑھے ادھر کام آ رہا لا الہ اشہد اللہ جوش وچ آئیے تے جنت دا حقدار بنا دیتا ہے اربانیوں قرآن دیو جہنم تاڑ دائے پیار تے اے بد نصیبت جہنم نو پھیندے نے پیر تے نالے ترلے لیندے نے تے نال بیان دے نے ربنا ابصرنا وسمعنا فارجعنا نعمل صالحا انا موقنون اللہ آج اسا اکھی ویکھ لیا کنی سن لیا اللہ ایک باری پھر سانو دنیا دے کل دے اسی تیریاں دے تیرے رسولاں دے احکاماتیاں تابعداریاں کر کے آواں گے اللہ میری توبہ رو رو کیسن دنیا اندر دے بھیج ربا ایک واری رو رو کیسن دنیا اندر بھیج ربا ایک واری من قرآن حدیث نبی دی دے کر سنتا بیاداری حکم ہوسی ہون دنیا اندر ہرگز مول نہیں جانا بچ عذاب جہنم اندر تو دائم برا ٹھکانا وسیق الذین اتقوا ربهم وسیق الذین اتقوا ربهم إلى الجنة زمرا حتى إذا جاءوها وفتحت أبوابها وقال لهم خزنتها سلام علیکم علیکم طبتم فادخلوها خالدین خوش نصیب جنتیاں دی جماعت جا رہی اللہ سانو بھی انہاں دا ساتھی بنا آمین کہہ دو آمین اللہ انہاں دا ساتھی بنا دے جنت
وال ٹر پیا نے وقال لهم ایتھے تے کسے دا استقبال اٹھ کے کو کونسلر کرنا کوئی جناب علاقے دا ناظم کرنا علاقے دا چیئرمین کرنا کوئی ایم پی اے ایم این نے اٹھ کے ملنا یہ دی اڈی زمین تے نہیں لگدی او دی قسمت دے کیا کہنے و جدا استقبال اللہ دے فرشتے کر دے وقال لهم خزنتها سلام علیکم طبتم فادخلوها خالدین اللہ دے جنت وچ داخل ہو گیا نے ایسے داخل ہوئے نے ہن انہاں نوں اتوں کوئی کٹ سکدا بولو کوئی کٹ سکدا ایسے جنت وچ داخل ہوئے نے اور انہاں ہمیشہ ہمیشہ اللہ دے جنت وچ ہی رہنا اور خاص کر کے ایس امت دی جیڑی گل ہے نا رب نے ساڈے تے ایڈی کرم نوازی فرمائی ہے سبحان اللہ نبی علیہ السلام نے فرمایا آئے اسی سب تو بعد تے جنت وچ اساں سب نالوں پہلے جان ماشاءاللہ انشاءاللہ کہہ دو انشاءاللہ ابھی تہاڈا گجراں والا چھڈن نوں جاپدا جی نہیں کردا میرا ہاں اساں جنت وچ جانا انشاءاللہ نبی علیہ السلام آپ نے فرمایا کہ میں رب العالمین نے میرے سامنے امتاں پیش کیتیاں ایک نبی پھر دوجے پھر تیجے پھر چوتھے حضور فرماندے نے پھر آخر میری امت جدو سامنے پیش کیتی گئی تے مینوں دسیا گیا حضور تہاڈی امت تے جڑے اگے اگے ہو گئے نا 70,000 انہاں نوں اللہ نے بغیر حسابوں ہی جنت عطا فرما دے سبحان اللہ تے آپ فرماندے نے میں مسلسل اللہ کولو دعا کردا رہیا یا اللہ امت بہتی ہے تے کوٹا تھوڑا ہے امت بہتی ہے تے کوٹا تھوڑا ہے اللہ سونے امت بہتی ہے جیسے آباد کرتے ہیں سونے پھر ایکنے دن دعا نو فرماندے رہے ہو سناؤ بنیا کی ہے میرے آقا فرماندے نے میرے رب نے مینوں راضی کر چھڈیا ہے ماشاءاللہ سونیا کیویں آپ فرماندے نے اگے صرف 70,000 سی ہن ہر ہزار نال 70,000 ود گیا آگے صرف 70,000 سے ہن ہر ہزار نال اللہ ذوالجلال نے 70,000 بندہ بتا دیتا ہے میرے آقا علیہ السلام نے فرمایا میری امت اے بندے بغیر حساب ہوئی جنت وچ جان گے سانو ہن امید ہے انشاءاللہ کہ اساں 70,000 چ آ جائیں گے انشاءاللہ اچھا چلو خدا نہ خواستہ وہ 70,000 چلا نہ آ سکے کہ وہ جڑا ہر ہزار نال 70,000 بدے ہے کتے نہ کہ اوتھے کام آپ جانا انشاءاللہ کہ جے خدا نہ خواستہ ایتھے بھی کام نہ بنیا اگلی حدیث بھی سن لو آپ فرماندے نے پھر اللہ نے 3 مٹھاں بھرنیاں نے کنیاں 3 مٹھاں بھر کے اللہ نے جنت وچ داخل کرنے نے پھر کسی نہ کسی مٹھ وچ ہی اڑ کے ٹر جانا اس واسطے اور یہ تے اس مالک تے خالق نو بھی پتہ ہے اور وہ جانتا کہ اے وہ گناہگار بندے نے وہ خطا کار تے سیاہکار نے کہ جڑے مرنوں مر جاندے نے وہ دی وحدانیت دے اندر شرک دی ملاوٹ نہیں کرتے اور اے پیغمبر دے او غلام نے مرنا گوارا کر نہیں دے لیکن پیارے پیغمبر دی سنت دے اندر بدعت دی ملاوٹ برداشت نہیں کرتے پیغمبر علیہ السلام فرماندے نے ان جنت دیاں تیاریاں ہو رہی ہیں سبحان اللہ اور قیادت کرنے والے خود محمد مصطفیٰ نے صلی اللہ علیہ وسلم اور حالت کی ہے کوئی نبی حالے قدم نہ ہلاوے
ہلاوے میرا آقا پہلے بہشتان جاوے دربان جنت ارزاں سناوے دربان جنت ارزاں سناوے مینوں میرے مولا حکم سنایا نہ کھولی جنا چر محمد نہ آیا اللہ علیہ وسلم قسمتاں والے اللہ دے جنتیاں موجہ ماندے میں بیان قرآن نے اعلان کیتا متقین علی فرش حدائمها من استبرق وجنى الجنتين دار فبأي آلاء ربكما تكذبان تکیے لگے نے موجاں لگیاں نے بیڈ لگے نے حضرت صاحب آرام فرما رہے او چوٹی دے رسیا امب نظر آئے جی کر پیا کھان نو تے 100-200 فٹ اونچی ڈیری چپ کے ایدے منہ اگے آ گئی سبحان اللہ دیکھو خیال نہ گھوڑا بیٹھی آنے والی منہ بال ہے گا کہ توڑ کے پائیے نگرے برداشت رنڈا میں سرکار منہ بالو گے کہ توڑ کے پائیے موجاں چڑھدیاں دیاں لگیاں نے میں قربان جاواں اللہ جلال والی کرام دے ملائکہ یطوف علیہم ولدان مخلدون بأکواب وأباریق وکاس من معین جنت وچ نا جنت وچ ایک جمعہ بازار لگنا ہے تواڈے تے کاراں دا جمعہ بازار لگدا ہے موٹر سائیکلاں دا جمعہ بازار لگدا ہے جنت وچ ایک جمعہ ایتھے ہی دوار بازار لگدے نے جنت وچ ایک جمعہ بازار لگنا ہے جنتیاں آونا تیل ہوا چلے گی ایتھے تیل ہوا چلے تے لیٹو ٹوڑ کے منہ دے بیٹھی ہے تیل ہوا چلے تے مٹی کٹھا اٹھ کے چہرے تے بیٹھا اوتے تیل ہوا چلے گی تے زعفران اٹھ کے جنتیاں تے چہریاں تے پوے گا تے جدوں گھر جان گے تے حسن وچ کئی گنا اضافہ ہو گیا تے کہانیاں دیاں نے اج بڑے پب دے ہو گئے آج بڑے جناب پب دے ہو گیا خوبصورت لگ دے ہو گیا اور پروانے قرآن جو نعمت اور اللہ جلال نہ جنتیاں نو مخاطب کر کے فرمان کے جنتیوں سناؤ کسی اور شاید ہی لوڑ ہے تے خدا دی قسمیں ایتے ساڈے کول کوئی پرونا آ جانا اسی او دے نخرے برداشت کرنے جی پیپسی پیو گے مرینا پیو گے کوک پیو گے سکنجوی پیو گے کھانا کھاؤ گے مرغی چلے گی مٹن چلے گا اسی نخرے برداشت کئی پرونے بھی ایڈے اوکھے ہوندے نے انہاں نو جو مرضی کھوا لو آجا کے آکھن کے روٹی دے بابا خوائی سو رکا نہیں سو پوچھے روٹی دے بابا خوائی سو رکا نہیں سو پوچھے سگن نہیں سو پوچھی ساڑھے مولانا پامپی رحمت اللہ علیہ ہوتے سن انہوں نے کسی آنکھیں انہیں ہے مولوی جی اسی جو ہاں تو جنت ایک عرشہ لبے گی فرمان لگے ہاں لبے گی حکا بھی لبے گا فرمان لگے لبے گا ضرور پر آگے وہ توڑتے نہیں آگے خوانی جب جا کے ترکی بہے گی آپ وہ تو ترکی بہے گی قربان جاوا اور ایتھے اسی ایک دوسرے دے نخرے برداشت کرنے آپ تے ساری کائنات رب جنتیاں دے نظرے برداشت کردا ہے اللہ فرمان کے کسے شے دی لوڑ ہے دے یا اللہ ہر شے واسطے فرمان نہیں پھر بھی یا اللہ کسے شے دی کمی نہیں فرمایا پھر بھی یا اللہ ہر شے واسطے تیرے جنت وچ والا کا دی کمی ہے فرمایا آؤ آج میں تمہیں ایک ایسی نعمت عطا کراں جیڑی اگے میرے جنت وچ بھی
تانوں نہیں لبھی سبحان اللہ جنتی ہے آٹا جان کے یا اللہ اور کھیڑی ایڈی بڑی نعمت جیڑی ہون تک تیرے جنت وچ بھی سانوں نہیں لب سکے اللہ اپنے چہرہ پاک تو سارے نورانی پردے ہٹا کے تے جنتیاں نو اپنا دیدار کروا دیں گے سبحان اللہ جنتیاں نو اپنا دیدار کروا دیں گے تے قربان جاواں جنت دی سب تو بڑی نعمت اللہ دا دیدار ہے اور تسی اندازہ کرو جدی رضا دی خاطر راتاں اٹھ اٹھ کے ٹھنڈیاں پانیاں نال وضو کردے ہو جدی رضا دی خاطر لوکاں دے تانے تے مینے برداشت کردے ہو جدی رضا دی خاطر گالیاں تے مینے لوکاں دے برداشت کر لیا جدی رضا دی خاطر کتے جناب ڈانگا وقتیاں نے کتے بمباں دے دھماکیاں نہ چھلنی کتے سینے تے خنجر چل دے نے جدی رضا دی خاطر اینا کچھ کرنے ہیں جدر و دادا سامنے نظر آئے گا پھر سارے دکھ دور ہو جان گے ساریاں پریشانیاں ختم ہو جان گیا میرے بھائیو میرے برادر لیکن یہ چیزاں تاک میسر ہون گیا دو چیزاں نمبر 1 ایمان اور نمبر 2 ایمان دے بعد نیک اعمال کیتے جان اور شرک دی برائی دے لعنت تو بچیا جائے پھر انشاءاللہ الرحمن اللہ اپنے جنت کا حقدار بنا دیں گے اللہ کو دعا ہے اللہ سانو سارے آنو قرآن و سنت کو سمجھ کے عمل کی توفیق عطا فرمائے سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت